صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اگر کسی دے دوستان دی تعریف کریے نا تو حقیقت وچ وہ بھی اس بندے دی تعریف ہوندی جدے وہ یار ہے۔ میرا بھائی حضور دے صحابہ دی شان، حضور دے یاراں دی شان بیان کر رہا سی تے حضور دے یاراں دی شان بیان کریے تے حقیقت وچ یہ بھی نبی پاک دی شان ہے۔ وہ یار کی نہ دے سرکار دے۔ ایک ربائی پیش کر رہے ہیں، بڑی خوبصورت ربائی جدے اندر شاعر نے حضور دے چارے یاراں دی شان بیان کی تھی۔ جتے ذکر صدیق عتیق دائے اوتے کدے نقصان نہیں رہ سکدا، اوندا جتے بھی سایہ فرقدا ہے، اوتے کدے شیطان نہیں رہ، اور جدے سینے میں عثمان او دے سینے قرآن نہیں رہ سکدا، مولا علی دا منکر ہووے جیڑا، او دے کول ایمان نہیں ہے۔ اللہ دے نبی سان حضرت موسیٰ علیہ السلام آپ بغیر فرشتے دے واسطے تو رب نال گلاں کردے سن، لیکن جدو آپ کو طور تے جاندے سن تو حکم ہوندا سی اے پیارے موسیٰ اپنے جوڑے مبارک لا دیو۔ شاعر کہندا یا اللہ تیرے کلیم سن جاندے سن کوہ طور تے ایک تیرا حبیب ہے آمنہ دلال تے کوہ طور تے نہیں گیا فکانا کعبہ قوسینی او ادنا دی سجدے، حبیب نال بھی کوئی گل کی گل شاعر کہندا ہے میرا عشق کہندا ہے جو ہے گا کہ عرش اعظم تے رب فرمان لگا، تیرے صدقے دو عالم نے بڑے آ جایا، فرش زمین دا کمکمے تاریاں دے تے تمبو ویکھ افلاک دے تڑے آ جایا، اور نازا پیار حبیبان دے گنے آ جا، او پلید سی تو محبوب میرا، رب آکھیا جوڑیاں سنے آمن دے حوالے ایک کلام پیش کرنے سارے احباب حضور دے جدو تشریف آوری ہوئی ہے نا تے مشرق دے جانور مغرب دے جانوران، مغرب دے جانور مشرق دے جانوران خوشخبریاں دے رہے ہیں، حتیٰ کہ مورخین لکھ دینے کہ سمندر دی مچھلیاں نا